وچ بند کرا تھا یا بد صدیق ہر عاشق تو جے لڑ محبوب دا چھوڑیا نہیں یا رک جبریل جا کے سدرا تے اس غار دے وچ دل توڑیا بھاویں ناگ نے ڈنگ کئی بار مارے پیر اپنے نو ذرا مروڑیا نہیں تھوڑے زہر نے منہ بےتاب کیتا منہ یار دے منہ تو موڑیا اور کرو یہ بچہ سے سنی ہے علم بھی اسی ذوق بھی اسی دلیل بھی اسی تے بند بھی اسی توجہ کر صدیق اکبر دے کنا تے آواز آئی مصلی چھوڑ جتھے ابو بکر نماز چھوڑی آئی میرے مصطفیٰ نے اٹھاؤں پڑھاؤں شروع کر دیتی سلام ہویا نماز مکمل ہوئی سن بخاری دے لفظ میرے نبی نے فرمایا کان لابن ابی قحافہ نہیں ما منعک یا ابا بکر ما منعک یا ابا بکر ابو بکر تینو کیڑی چیز نے روکا ہے تو نماز پوری کیوں نہیں کرا پوری کر چھوڑ دو میں تیرے پیچھے پڑھ چھوڑ دو آدھے سونیا ما کان لابن ابی قحافہ ان یصلی بین یدی رسول اللہ ابو بکر ہمت نہیں تو سب پیچھے کھڑے رہو کہ میں اگے کھڑو کہ مصلی پہ نماز آتے ہوں عاشق کیا دے پہلے حوالہ تے پھر بند گل مضبوط ہونی چاہیے ترائے محدث علامہ علی قاری 1 علامہ زرقانی 2 اٹھاؤ کتابہ مرکات اٹھاؤ زرقانی شریف اٹھاؤ وہ لکھ دن کہ بندہ نماز پہ پڑھدا ہوئے تے سرکار دی آواز آ جاوے او نمازی آ جاوے چھوڑ کے حکم سر حضور جا بازار چلا جا میرا فلانا سودا خرید کر کے لے نماز دے قیام وچ رکوع وچ قاعدے وچ قومے وچ جلسے وچ سجدے وچ جتھے بھی یہ چھوڑ کے حضور دی بارگاہ چا جاوے حضور بازار بھیج دے سودا خرید کر کے آ جاوے وہ کتھوں چھوڑ کے کیڑا کم چھوڑ کے گیا نماز چھوڑ کے ترائے محدثین دی مہر ہے وہ آدم کہ ہون منڈو پڑھن دی دوبارہ پڑھن دی وقت ولا پڑھن دی لوڑ نہیں جتھوں چھوڑ گیا اتھوں شروع کر بازار جاونا بھی نماز بولنا بھی نماز میں اطع الرسول وقد اطاع اللہ اگر دماغ معطر کرنے سرائتی دا بند من پتہ لگے تو بندہ دے بڑے شوقین وہ آدھے ذرا کھول کتاب تے 10ویں قاضی توجہ ہے ذرا کھول کتاب تے 10ویں قاضی ادو وقت نماز ادو یار آ گئے سمجھ آنی پہ یہ مفتی صاحب کے فتوہ دے قاضی صاحب کو فیصلہ سناؤ ادو نماز دا ٹائم ہے تے ادو آقا آ گئے ذرا کھول کتاب تے 10ویں قاضی ادو وقت نماز ادو یار آ گئے توجہ ہے ادو پاک امام اذان دیتی گھنڈ کھول اڈو دلدار آ گئے ہم ایک بیتوں دوہے فرض اچھے میری سوچ تو پانی تار آ گئے ناشاد نماز قضا پڑھسوں اٹھی ادب کرو سرکار آ گئے